لو جی، سودا جناب لے لیا تے دو تن کم ہور سن، اوہ وی نمٹا لئے نیں۔ اک بوتلاں دا پیڈ لے کے دے دتا اے، آٹا پیا لیا، دوسرے نمبر تے دانے شانے وی مل لئے نیں۔ ہن سودا رکھنے کچن چ، تھوڑی جیہی ریسٹ مارنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں دے مترو، ٹھیک ٹھاک او؟ میں امید کرنا واں کہ تسیں اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسیں دیکھ رہے او پنجابی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلوں میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلاں تہاڈے ساریاں دی سکرین تے پجے۔ اور جناب، اللہ پاک دا اسیں کروڑاں وار شکر ادا کرنے آں کہ اللہ پاک دی ذات نے ساڈی زندگی دے وچ فیر اک واری رمضان المبارک دا مہینہ عنایت فرمایا اور سانوں اللہ پاک دی ذات رمضان المبارک دے سارے روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک تہاڈے ساریاں تے اپنا کرم فرمائے، فضل فرمائے، رحم فرمائے۔ اللہ پاک تہانوں ساریاں نوں دنیا آخرت دیاں تمام خوشیاں نصیب عطا فرمائے۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں کامیابی نصیب عطا فرمائے۔ اور جناب، چلنے آں ہن سحری کرن۔ پہلا روزہ اے اور سحری توں لے کے افطاری تک انشاءاللہ تہاڈے نال ساری روٹین شیئر کراں گے کہ سحری وچ کی اے، افطار وچ کی ہوئے گا اور جو جو اور روزہ کیویں گزریا اے، ٹھیک اے۔ تے انشاءاللہ سارا ولاگ، ساری ویڈیو، سارا جو جو کراں گے، اوہ انشاءاللہ ضرور تہاڈے نال شیئر کراں گے۔ ہن چلنے آں اپنا نا سحری کرن واسطے۔ لو جی، سحری جناب آ گئی اے تے سحری کرنے آں۔ ہجے کچھ چیزاں آنیاں نیں، باقی نیں تے کیونکہ ٹائم تھوڑا اے، کیونکہ پہلا روزہ سی، اٹھدیاں اٹھدیاں لیٹ ہو گئی مطلب نا، تے کچھ چیزاں آ گئیاں نیں، تہاڈے نال شیئر کرنے۔ ماشاءاللہ جی، دیسی روٹی چوپڑی ہوئی اور نال جناب آلو تے جناب سنت دے مطابق پہلے اسیں نا پانی پیاں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر الحمدللہ۔ ابو جان وی آ گئے نیں اور بچے اٹھ رہے نیں ہجے۔ احسان وی کہہ رہیا سی میں روزہ رکھنا اے، احمد وی کہہ رہیا سی اور باقی چھوٹے نمرہ اور حرم وی کہہ رہیاں سن، ہجے اٹھ رہے نیں۔ ابو جان جناب آ رہے نیں تے ہن جناب کرنے آں افطاری، سوری، سحری شروع کرنے آں۔ فائنلی شکر الحمدللہ جناب، سحری کر لئی اے۔ بہت اک مزہ آیا، بہت اک سکون ملیا سحری کر کے۔ اللہ پاک دا کروڑاں واری شکر اے جس نے ساڈی زندگی دے وچ فیر اک واری رمضان شریف نازل فرمایا۔ تے جناب، اپنے بچیاں نوں سحری ٹائم ضرور اٹھایا کرو، چاہے اوہ روزہ رکھن یا نہ رکھن۔ مطلب اوہناں دی اک روٹین بن جائے گی، تب تک اوہناں نے وڈیاں ہونا اے، جوان ہونا اے، اوہناں دی اک روٹین بن جائے گی سحری ٹائم اٹھن دی۔ جیسا کہ ساڈی ایہہ نمرہ جیہڑی اے اٹھی دی اے، اسیں ایہنوں اٹھوایا زبردستی، روزہ رکھایا، روزہ رکھیا وی الحمدللہ۔ باقی دوسرے بچے نیں ہجے ستے دے نیں، کیونکہ اوہناں دی پہلی روٹین چل رہی اے تے انشاءاللہ کل توں اوہناں نوں روٹین وائز اٹھایا جائے گا تے اوہناں کول روزہ رکھوایا جائے گا جب تک اوہ اپنا روزہ رکھ سکن گے۔ ٹھیک ہو گیا۔ تے ہن جناب چلنے آں نماز پڑھن۔ تسیں بیٹا گھر نماز پڑھو تے اسیں چلنے آں مسجد چ۔ ٹھیک اے، نماز پڑھنی اے نا؟ تے روزہ کنے وجے کھولنا اے؟ شام نوں۔ مسجد جناب داخل ہو گئے آں۔ اللہم افتح لی ابواب رحمتک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اک بڑا خوبصورت ماحول اے جناب۔ بڑی دیر توں بعد اینی رونق ساڈی مسجد وچ ویکھن واسطے ملی اے۔ بہت سارے لوک پہلا روزہ رکھن توں بعد مسجد وچ فجر دی نماز باجماعت ادا کرن واسطے تشریف لے کے آئے دے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ جی، شکر الحمدللہ، فجر دی نماز باجماعت ادا کیتی اے اور ہن جا رہے آں قبرستان دعا فاتحہ واسطے۔ ٹھیک ہو گیا۔ اللہ پاک سانوں وی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانوں نیک کم کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانوں گناہواں توں محفوظ عطا فرمائے۔ ٹھیک ہو گیا۔ جا رہے آں جناب قبرستان۔ پج گئے قبرستان۔ السلام علیکم یا اہل القبور۔ ستے دے ہاں تے ہن اٹھے آں تے ہن جانا سی اپنے سمبڑیال تے گھر دے کہندے پئے کہ روزے نیں تے دو تن کم نیں جیہڑے پینڈنگ چ، اوہ سانوں کر کے دیو۔ اک نمبر دانے پیانے نیں، جوسر مشین ٹھیک کرانی اے، گھر دا سودا سلف لیانا اے۔ ہور دو تن کم چھوٹے موٹے کرنے نیں تے کہہ رہے سن کہ سانوں اوہ کر دیو تاں جو تسیں فیر اوہ عید تے ہی آنا اے تے اسیں فیر ساڈے والی پریشانی بن جانی اے۔ ہو گیا، ہو گیا۔ ایہہ جناب دانے نا پا کے تے لے کے جانے آں مشین تے، جانے پیہاؤن۔ ایہہ جناب دانے پا لئے توڑے چ، ہن لے کے جانے آں مشین تے۔ نالے وزن بڑا، بڑا وزن اے۔ پج گئے جناب مشین تے، تے بندہ ایتھے نہیں ہے، پٹھے لین گئے نیں۔ اسیں آپے ہی وزن کر کے تے رکھ دینے آں، شامیں آ کے تے انشاءاللہ لے لواں گے۔ سودے دی جناب لسٹ ہتھ وچ اے تے جا رہے آں دکان تے سودا لین واسطے۔ پہلے لسٹ دینے آں، فیر ایتھوں کنڈا لینا اے، فیر ہور دو تن کم نیں، اوہ وی کراں گے۔ ایہہ پج گئے آں جناب رانا شہباز صاحب دی دکان تے۔ دانے جناب تولنے ہن، تھوڑے ساڈے دانے ویچنے ہن تے کنڈا لے کے نا جا رہے آں، ہن دانے تولنے آں۔ ایہہ ہوئے جناب 55 کلو، 55 تے 56، 50 50، 100، 5 سے 6، 11، 111 کلو دانے ہوئے۔ تے 9 کلو گھٹ 3 من، 9 کلو گھٹ 3 من دانے ہوئے۔ جی سودا جناب لے لیا تے دو تن کم ہور سن، اوہ وی نمٹا لئے نیں۔ اک بوتلاں دا پیڈ لے کے دے دتا اے، آٹا پیہا لیا اے، دوسرے نمبر تے دانے شانے وی مل لئے نیں۔ ہن سودا رکھنے آں کچن چ، تھوڑی جیہی ریسٹ مارنے آں، فریش ہونے آں تے فیر نکلاں گے سمبڑیال۔ ایہہ ایہناں اک بوتلاں دا پیڈ آ اک۔ نماز ظہر ادا کرن واسطے مسجد چ پج گئے آں جی۔ افطاری واسطے سبزی لے لئی اے تے فروٹ رہ گیا، اوہ جاواں گے کینگرے لین واسطے۔ مٹر لینے نیں اور قیمہ پکانا، مٹر قیمہ، اوہدے واسطے قیمہ لین واسطے کینگرے جاواں گے اور فروٹ لے کے آواں گے، آلو لے لینے، پالک وغیرہ ہر چیز لے لئی۔ قیمہ بنانا سی، اوہدے واسطے نا گوشت لین آئے آں اپنے ٹاؤن سے، اپنے کینگرے۔ تے چلنے آں ہن، پتہ کرنے آں گوشت دا کی ریٹ اے اور گوشت لینے آں۔ ایہہ بازار ماشاءاللہ بڑا سجیا پیا اے، فرسٹ رمضان۔ دکان تے، فروٹ والی دکان تے بڑا زبردست فروٹ لگا اے۔ خربوزہ کرواواں گے، سٹرابیری کرواواں گے، کیلا تے اپنا سیب۔ چلو ڈھائی کر دیو جی۔ اپنے رب کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ اویلیبل ہو گیا، سارا سامان لے آندا اے۔ ہن بس تیاری کرنا ہی اے، اوہ باقی رہ گئی اے۔ ٹھیک اے، اپنا انگور، سٹرابیری، قیمہ، خربوزہ، انار، کیلا، سیب اور اپنا کھیرا۔ ایہہ سودا سلف پہلے لے کے آئے سی، آلو بخارا، ہر چیز نا مطلب ریڈی اے بالکل، ہر چیز لے آندی اے، بس تیاری کرنا ہن ہر چیز دی باقی اے۔ اوہ انشاءاللہ ہن تیاری کرنے آں تے افطار تک سارا انشاءاللہ تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ پکوڑے، چاٹ، روٹی، قیمہ، کھجور، سٹرابیری، چاٹ، رائتہ، روٹیاں، ماشاءاللہ سارا نظام جناب سپلائی دا آ گیا۔ اور ابو جان جناب ختم پڑھ رہے نیں، اج جمعرات وی اے۔ ایہہ نہیں۔ کھجوراں، کھجوراں کھا لینی فری۔ بچے کھانے؟ ہاں جی۔ بھائی لے کے آئے۔ اللهم إني لك صمت وبك آمنت وتوكلت وعلى رزقك أفطرت۔ شکر الحمدللہ جناب، روزہ افطار کر لیا۔ سب دوست بیٹھے نیں چٹائی تے، ابو جان، سارے فیملی ممبر اور خاص ساڈے نمرہ نے اج پورا روزہ رکھیا۔ سانوں ایہہ روزہ تے توڑ لینا، لیکن ایہہ روزہ پورا رکھیا، ماشاءاللہ بڑی خوشی دی گل اے۔ الحمدللہ، افطاری توں بعد مغرب دی نماز ادا کرن واسطے مسجد پج گئے ہاں۔ شکر الحمدللہ، پہلا روزہ بآسانی، بڑا زبردست اور بڑا مزہ آیا روزہ رکھن دا آیا۔ ساری دیہاڑی جیسا کہ تسیں دیکھیا پچھے ویڈیو وچ، دو تن کم وی کیتے نیں وقفاں وقفے وچ، اور بڑا اک مزہ آیا روزہ رکھن دا۔ اسے طرح ہی اللہ پاک سانوں سارے روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم سانوں رمضان المبارک میں پنج وقت نماز پڑھن دی توفیق عطا فرمائے، اچھے اچھے کم کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک تہاڈے ساریاں تے اپنا فضل فرمائے، کرم فرمائے، رحم فرمائے۔ اللہ پاک تہانوں دنیا و آخرت دیاں تمام کامیابیاں نصیب عطا فرمائے۔ تے ایہدے نال ہی جناب بندہ ناچیز نوں دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔